ان جناب محمد عظیم شاہ صاحب جڑ کے خواجہ باز شریف تو تشریف لے کے آئے پیرے اکلے صلی اللہ علیہ وسلم دی بارگاہ بے کسپنا دے اندر حدی عقیدت پیش پہ کریں دے ہیں دید دیاں جنہ کیتیاں دیداں اُنا دیداں نو لکھ عیداں دید دیاں جنہ کیتیاں دیداں اُنا دیداں نو لکھ عیداں بن دیداں کدی نہ ہوندیاں عیداں تے بن دیداں کی عیداں تے جنہ دیداں نے تک لیا دل پر اُتے بھول گئیاں سب عیداں تے ناصر عشق دیاں جے ملن دیداں جند ویچ کے آپ خریداں سمجھ آئیے تو جی آپ چھوڑا سبحان اللہ دعائیت بلند کر کے آکھو جا سبحان اللہ پیر سید نصیر الدین نصیر شاہ صاحب دا کلام تزمین اج سکھ متران دی ودھیری او پیش کر کے اگلے نات خان کو دعوت پیش کرے سن او دی دل نو تانگ بتیری ہے جدی ازل و شان اچیری ہے رب وصل دے وچ کی دیری ہے اج سکھ متران دی ودھیری ہے کیوں دلڑی اداس گھنیری ہے لوں لوں وچھو چگیری ہے اجنینا لائیاں کیوں جھڑی ہے آپ چھوڑنا سبحان اللہ اجنینا لائیاں فرقت دی رات لمبیری ہے چھلی غم دی لال ہنیری ہے کی رحمت دے وچ دیری ہے اج سکھ مترا دی ودھیری ہے کیوں دلڑی اداس گھنیری ہے لوں لوں وچھو چگیری ہے اجنینا لائیاں کیوں جھوڑی ہے جبت ہوئی دی زیبِ تن متھِ تاجِ رسالت دو افگن موٹِ ظلف جویں چڑھیا سامن دو عبرو قوس مثال دسن جیتھی نوک مجا دے تیر چھوٹن لپا سرخ اکھاں کے لال جمن چٹ دند موتی دیاں ہن لڑیاں انو ہستی دا انوان اکھاں یا رب سچے دی برہان اکھاں یا اکھیاں دا قرآن اکھاں اس صورت نو میں جان آکھاں جان آکھاں کے جانے جہان آکھاں سچ آکھاں دے رب دی میں شان آکھاں جس شان تشانا سب بڑیا کامت موزو تٹور حسین مازاغ نظر وشمس جبی جنو ویکھی آوے رب دے یقین یہ صورت ہے بے صورت تھی بے صورت ظاہر صورت تھی بے رنگ دیسے اس مورت تھی وچ وحدت پھوٹیاں جد گھڑیاں ادھے حسن دپر تو شمس و کمر ادھے متوالے بو بکر عمر ایہ رکسی لاج لحد اندر ایہ صورت شالا پیش نظر رہے وقت نزا تے روز حشر وچ قبر تے پل تھی ہوسی گزر سب کوٹھیاں تھی سن تد کھریاں اج پالیا کہڑا لباس تو سان سنے لٹ لے ہوش حواس تو سان اسا گندیاں مندیاں دا پاس تو سان جو دی کا ربو کا دا داس تو سان فتردہ تھی پوری آس اساں لجبال کرے سی پاس اساں بھرو سکدیاں اکھیاں دا دامن میرے اجڑے نا آسان دا گلشن کرو کرم تو فیل اب ایس کرن لہو مختو مخت برد جمن من بھامری جھلک دکھلاو سجن او امٹھیاں گالیں علاو مٹھن جڑیاں ہمرا وادی سن کریاں ستے بھاگ اکھی دے جگاؤ ڈھولن مکھ آشکانو نکھلاؤ ڈھولن ستے بھاگ اکھی دے جگاؤ ڈھولن مکھ آشکانو نکھلاؤ ڈھولن پھر رحمت والا پاؤ ڈھولن حجرے تھی مسجد آؤ ڈھولن نوری جھات دکار سارے سکن دو جگ اکھیاں رہدہ فرش کرن سب انس و ملک ہورا پریاں اور کی جن و بشر کی شاہ و گدا نٹھی جسمی نصیر او شان خدا انہیں ہوش تموہ بول اٹھا سبحان اللہ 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 ماج ملکہ محسنکہ ماک ملکہ کتھے مہر علی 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 کتھے تیری صدا مشتاق اکھیاں کتھے جاری نعرے تکبیر نعرے رسالت نعرے خلافت نعرے حیدری کی جن و بشر کی شاہ و گدا اٹھی جسوی نصیب او شان خدا
اُدے ہوش تے منہ بول اٹھا سبحان اللہ ما اجمل کا ما احسن کا ما اکمل کا کتھے مہرے علی کتھے مہرے علی کتھے تیری سنا مشتاق اکھیاں کتھے جاڑیاں انہی الفاظ نال پیارے آقا دی بارگاہ دے اندر حدی عقیدت پیش کرن واسطے دعوت دے سن مہمان نت خان بلبل مدینہ واصف شاہ کونین جناب انوار الحق نظامی صاحب کو قیامن پیارے آقا علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے اندر حدی عقیدت پیش کرن نعرہ تکبیر نعرہ رسالت دوئیں چا کے نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری جشن میلاد مصطفی